بچیاں دی، بالاں دی محفل کرن آلا، یاری کرن آلا وی بدنام اے تے جنانیاں دیاں محفلاں کرن آلا وی بدنام اے۔ بالاں دی، بچیاں دی محفل کر کے بندہ بے عزت۔ اوئے گھوڑی چڑھے نہیں چڑھدے تے ویکھے نہیں۔ اساں ویکھے نیں بڑے بڑے، مطلب کہ ہے اوہ بے داغ، لیکن جدوں بالاں چ بیٹھے نیں، جنانیاں دیاں صحبتاں محفلاں کیتیاں نیں تے بندے بدنام ہو گئے۔ صاحب گل ایہہ وے کہ ساؤن خریدنی کھنڈ مندی، دوجا اٹھاں تے لدنا بھار مندا۔ بٹ جی سین ساؤن، ساؤن بھادروں دا مہینہ، اودوں کھنڈ گھیو، گڑ تے گسل جاندی اے، گھاٹے پیندے نیں۔ سین ساؤن خریدنی کھنڈ مندی، دوجا اٹھاں تے لدنا بھار مندا۔ تیجا ڈیریوں نکل کے غیر پھرنا، اوہ چوتھا جوئے تے کرنا ادھار مندا۔ پنجواں نال انداڑیے دے نیوں لانا، چھیواں گھڑے تے لنگھنا پار مندا۔ ستے گلاں نیں سچیاں امام دیاں، اوئے ہوچھی رن تے وی کرنا اتبار مندا۔ ستے گلاں نیں سچیاں امام دیاں، ہوچھی رن تے وی کرنا اتبار۔ کوشش کیتیاں وڑائچ جی مک جاندی اے کالی کوجھی بھکھ۔ کون کسے نوں گمن دیندا ای روز ادھارے سکھ۔ اس توں وڈا دنیا اتے ہور کی ہووے دکھ۔ آہ رکھ بناون تیلیاں پر تیلی ساڑے رکھ۔ اس توں وڈا دنیا اتے، درختاں دیاں تیلیاں بن، اس توں وڈا دنیا اتے ہور کی ہووے دکھ، اے رکھ بناون تیلیاں پر تیلی ساڑے رکھ۔ اوہ ایتھے ہو جائے نا، ہتھیں پالیاں بلیاں، قسم خدا دی جداں کرن میاؤں بڑا دکھ لگدا۔ خدا جاندا استاد محترم میرے تشریف فرما نیں، میں بڑے ادب دے نال عرض کردا جاواں گا، کیونکہ میری مجبوری ہے، زبان دے اتے آئے لفظ میرے کولوں نا اوہ کنٹرول نہیں رہندا، اور محفل دے مزاج دے خلاف وی نہیں بولاں گا۔ اساں آپ بچیاں نوں، انہاں نوں تراشیا، بنایا، کانٹ چھانٹ کر کے انہاں نوں پروان چڑھایا تے سانوں ہی اکھاں۔ ہتھیں پالیاں بلیاں، قسم خدا دی جداں کرن میاؤں بڑا دکھ۔ گل سن کے گل دی ونڈ کریے، گلاں وال اکھویندا تاں وے۔ مر جائیے سجن دیاں راہواں وچ، مہیوال بنیندا تاں وے۔ پھیرا چھیڑ لیائیے سنگتاں دے، بھارواں دے چھیڑو، چھیڑ لیا، پھر چھیڑ لیائیے سنگتاں دے۔ لجپال اکھویندا تاں اے، ہووے جگر حیات جماعت جتنا، کسے نال ٹریندا تاں اے۔ آہ نکے نکے کلیجے لے کے کسے جنے نال نہیں ٹریا۔ ہاں۔ تے جناب، گل اسے طرح وے کہ دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی اے۔ رانا جی، دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی، ہووے گل تے کرے جان گلاں، گل کسے دی کسے نوں کھا جاندی۔ تے اوہ کسے گل دے نہیں متھاج رہندے۔ جاچ جنہاں نوں گل دی آ جاندی، ہووے گل دا ول جے قصور مندا، بڑی دور دی سیر کرا جاندی۔ ہووے گل دا ول جے قصور مندا، بڑی دور۔ تے ایویں بول اولڑے نہ بولیا کر، سدا خصم ناراض بڑبولیاں۔ توجہ ہے؟ ٹھیک، ٹھیک۔ جیہڑے چوں چوں کردے رہندے نیں۔ ایویں اے بول اولڑے نہ بولیا کر، سدا خصم ناراض بڑبولیاں دے۔ کاں کن کھاوے تے کوئل ٹھنڈ پاوے، بڑے فرق نیں سجنا بولیاں دے۔ تے جیہڑیاں ٹرن خصم دی من کے تے، ویلے سور جاندے نیں انہاں گولیاں دے، آپ مہاریاں پئیاں کھان ٹھیڈے تے شرماں والیاں نوں جھونٹے ڈولیاں دے۔ نکل کے ٹر جاندے نیں، انج ہی فیر ٹھیڈے کھاندے۔ جناب محترم چوہدری شکور الٰہی وڑائچ صاحب روڈ توں تشریف فرما نیں اور جناب محترم مسرور الٰہی وڑائچ صاحب تشریف فرما نیں اور جناب محترم حکیم قاسم صاحب اور جناب محترم بٹ صاحب، رانا صاحب اور دیگر احباب جنہاں دے ناماں توں میں واقف ہاں اور جملہ احباب دا میں شکر گزار ہاں جنہاں اس خوبصورت پروگرام دا اہتمام کیتا، انعقاد کیتا۔ اللہ ذات تہانوں سدا سلامت رکھے، محفلاں اس طرح ہی لگیاں رہن۔ منڈیاں شنڈیاں والے وی گئے، شعر سناندا جاواں کہ جدوں وی ملی دا بڑا لطف آوندا ہے، ٹھہرا کیوں آندا ہے، بڑا چنگا لگدا۔ بٹ تیرے واسطے جیڈا سوہنا ہے، اوڈا سوہنا شعر سناندا۔ جدوں وی ملی دا بڑا لطف آوندا ہے۔ رانا شانی، ہلکا جیہا اپنے ذہن چ وی تصور لے جا۔ جدوں وی ملی دا بڑا لطف آؤندا اے۔ فیر آ کے اوہ آہندا بڑا چنگا لگا۔ نشیلے لباں تے ہنسی مسکراہٹ سجا کے تے آہندا بڑا چنگا لگا۔ تے جدوں وی دلبر دے پاکیزہ چہرے دا، دلبر دے پاکیزہ چہرے دے اتوں جدوں وی نگاہواں نال بوسہ کرے نا، شہادت دی انگلی تے اپنا انگوٹھا رلا کے تے آہندا بڑا چنگا لگا۔ میں دلبر دے پاکیزہ چہرے دے اتوں جدوں وی نگاہواں نال بوسہ کرے نا، شہادت دی انگلی تے اپنا انگوٹھا ملا کے تے آہندا بڑا چنگا۔ تے صاحب۔